ਪਹਿਲੇ ਮਸਲੇ ਪੱਲੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਰਿਸ ਕਰਦੇ ਪੱਲੇ ਬੰਨ ਲਓ ਤੁਹਾਨੂੰ ਕੰਮ ਆਵੇਗਾ ਇਹ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਸਿਰਫ ਅਹਦ ਸੁਨਨਤ ਦਾ ਤੁਰਾ ਇਮਤਿਆਜ਼ ਹੈ ਅਹਦ ਸੁਨਨਤ ਦੇ ਹਿੱਸੇ ਦੇ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ ਇਹ ਲਿਖਿਆ ਹੈ ਇਹ ਰੱਖਿਆ ਹੈ ਤੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਸੁਨੀ ਦੇ ਹਿੱਸੇ ਦੇ ਵਿੱਚ ਰਹੇਗਾ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਹੀ ਸਾਡਾ ਹੈ ਤੇ ਯਾਰੀ ਵਾਲਾ ਹੀ ਸਾਡਾ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਾਕੀ زمانہ فتنیاں دا فرقیاں دا ہے سانو ضرورت کو نہیں کسے ول جان دی نہ کسے دی گل کرن دی اسا کسے دی کی گل کرنی ہے تے اسا کسے نال کی بات کرنی ہے اسا اپنے سائیں راضی کر دئیے ساڈے واسطے وڈی بات ہے سبحان اللہ تے اسی پھر ذرا چشتی بندے ہاں تے گلاں سیدھی پتری میدان دے وچ آ جاندیاں نے تے او قریبیاں نے تے کردے رہنا سبحان اللہ کیونکہ اے جس ممبر فائدہ تے میں بیٹھا نا ایتھے پٹھیاں گلاں نہیں ایتھے سیدھیاں گلاں ہونیاں نے سبحان اللہ او جڑی سیدھی گل ہے نا او کرن واسطے نا پھر کم از کم نا ساڈے بزرگ فرماندے نے بندے نو حلال ہی ہونا ضروری چاہیے سبحان اللہ پھر اے جڑا مسئلہ ہے نا اس دے تے پھر انتہائی جناب دی توجہ دی ضرورت ہے میں رب سونے دا قران پڑھیا معروف ایت ہے 57 سپارہ قران دا ہے اللہ سونا فرماندا محبوبا اساں تانوں رحمت بنا کے بھیجے سبحان اللہ میں اگر تفصیل دے وچ جاواں تے اے مسئلہ بڑا طویل ہو جانا ہے حضور کس ویلے رحمت نے کدوں رحمت نے کتنے رحمت نے سبحان اللہ بلکہ میرے استاد صاحب فرماتے ہیں کس واسطے رحمت نے سبحان اللہ اے اللہ تعالی جل والا نے اے میرے نبی دا خاصا رکھے سبحان اللہ سبحان اللہ سمجھ گئے کہ اے حضور دی رحمت دی برکت ہے اس مسئلے نوں پہلے سمجھو جن حضور نوں ویکھیا انہاں نے کہ رحمت نے سبحان اللہ تے جن نہیں ویکھیا انہاں بھی آکھیا رحمت نے جڑے قبر وچ ویندے پئے نے او وی آندے نے رحمت نے جڑے قیامت رو اٹھائے جان گے او یا آکھن گے مدینے والے تسیں تے رحمت ہو سبحان اللہ اے سرکار دی شان نہ مکیے نہ مک سکدی اے نہ مکے گی اے دنیا آئی بھی ہے تے مکنی بھی ہے مک بھی جانی ہے میرے پاک نبی دا ایویں نام روشن ہو جائے سبحان اللہ میں ایک مسئلہ ہور عرض کر دیا جیڑا بندہ حضور دے دیوے بالے نے سبحان اللہ اون دے اپنے کدے گل نہیں ہو سکتے تے جنہ حضور دے دیوے حضور دے چراغ گل کرن دی کوشش کیتی او پھٹ گئے بے شک شکلاں پھٹ گئیاں نسلاں پھٹ گئیاں عقلاں پھٹ گئیاں او جناب بیٹھے نے تے یخ مار دے کی ہویا جناب عقل میں نہیں آتا عقل میں نہیں آتا میں کہ تیرے کول عقل کتنی ہے کہ سبحان اللہ سبحان اللہ سمجھ کو نہیں آنی سبحان اللہ تو سیاق کیا ذرا سبحان اللہ نہیں آتا مولوی تو سب میلاد منا رہے ہو جلسے کر رہے ہو فلاں کر رہے ہو جوا کر رہے ہو جو کر رہے ہو جناب یہ عقل میں نہیں آتا میں کہ تیرے کول عقل ہے کہ نہیں ہے کہ جن دے وچ میرا حضور آوے تیرے تے عقل ہے کہ نہیں ہے کہ بے وقوفا جتے تیری میری عقل نہیں نہ چلدی اوتھوں مدینے والے دی شان شروع ہو گئی سبحان اللہ عشق دی ضرورت ہے سبحان اللہ ہاں اے عقلاں دی گل ہی کوئی نہیں عشق تے جلے بازی لے دے سبحان اللہ سبحان اللہ جڑے پنے سرکار دے عاشق او بازیاں لے گئے سبحان اللہ خدا دی قسم اے بازیاں لے گئے سبحان اللہ اللہ دی قسم اے بازیاں لے گئے سبحان اللہ عشق تے جلے بازی لے گئے عقل مندا
بے وقفا جنہ اکل تے سوچے بجھا بنے نے 40 سال حضرت نے کہیا 40 سال ایک ادھی دیہاڑ نہیں ایتھے تے بندا ایتھے ٹردا بندا جا رہیا ہوئے تے لوگ آندے نے اتنی سمجھ رکھدے نے اندر میں بندن پہچان نہ دو قدموں تو بعد بندا بندا پہچان لیندا ہے تے جندا حضور نے 40 سال ویکھیا سبحان اللہ حضور نے چلتا ویکھیا حضور نے پھردا ویکھیا حضور نے بیٹھا ویکھیا سرکار نے جناب دا کلام کردا ویکھیا حضور نے کدے حرم دے وچ ویکھیا کدے کعبے دے سامنے ویکھیا کدے حضور نے بازار وچ ویکھیا کدے گھر وچ ویکھیا سرکار نے ہر تھاں تے ویکھیا ویکھ کے نہ مننے اونے عقل والے جنہاں نہیں ویکھیا سبحان اللہ کوئی علم دین پہ پڑھدا ہے سبحان اللہ کوئی ممتاز حسین قادری پہ پڑھدا ہے انسان مقام ہے لیکن جدو گل مدینے دی ہے نا اندے یا رسول اللہ تواڈے در دا میں کتا ہواں سبحان اللہ سبحان اللہ سونے میں انسان نہ ہو سبحان اللہ یار ان اس گل تے اندازہ کر یار کیوں کیسے عاشق سن کیسے عاشق سن کس طرح دے نبی دے غلام سن یار اج تو تے میں گھوڑے دوڑا رہا ہوں نبی کو ایسے مارنا چاہیے ایسے مارنا چاہیے اس طرح مارنا چاہیے اور میں کہ تو کون ہے 15 صدی کا چمگادڑ جڑا نبی دی شان کو گھٹائے گا آسمان والے پاس دیکھ میرے نبی دی شان ہے سبحان اللہ زمین وال دیکھ میرے نبی دی شان ہے سبحان اللہ پڑھا رہا تو قران سبحان اللہ اللہ کا قران پڑھیے سبحان اللہ ڈٹ کے ذرا سبحان اللہ یقینا آصف صاحب نے پتہ ہے یہ میرا دوست وقت لکھتے ہیں مولانا جوید صاحب نے یقیناً بندہ تھکاوٹ ہوئی پی ہر پاس سنا ہے گلا تھکیا پیا ہے چل چل کے میں رات کو بخار ہو جاتا ہے یقین کرو لیکن اس کے باوجود جب ممبر تک پہ گیا کچھ بھی نہیں ہوتا سبحان اللہ یار حضور کی گل کر میرے کیڑی شاہ دی کیڑی شاہ دی کیڑی شاہ دی یار پتہ ہے اس محفل دے صدقہ بخشے جائیے سبحان اللہ پتہ ہے اس محفل دے صدقہ ساڈی بگڑی بن جاوے سبحان اللہ یار اس محفل دے اندر تو اپنا دامن پھیلا کے بہ کوئی منگتے والا ماحول بنا کے بہ تے پھر اے جنے جنے سخی دے دروازے تو تو تے میں پہ منگ رہا اللہ نے تو انہاں ساری کائنات دا بادشاہ بنا کے دے سبحان اللہ اے کیڑی گل ہوئی یار روٹی دے چھڑے گا جس نبی تو میں پہ منگنے آنا خدا دی قسم جنت منگے تو جنت لبے دنیا منگے تو دنیا لبے تو منگ تو سہی سوال ہی پھر ویکھی مدینے والا عطا کرے فرمایا پڑھو رب دا قرآن خوش بیٹھو سبحان اللہ کیا ہوگا کٹ کے نبی دنا تو خوش ہو کے سبحان اللہ او امام اللہ یا صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم علی غلام پروردگار عالم جل والا دا قران بیان فرما رہا ہے اللہ وحدہ لا شریک جل والا فرما رہا ہے تبا شان دے بیان کیتا تے میرا خدا کیا فرماتا ہے او جانا تیرے جنان والے او میرے پاک نبی دا جنم پنوا لے جنا میرا کوئی کتھے مرضی لگے بھاوے کوئی کعبے دے جنان والا کوئی مکہ دے جنان والا کوئی مدینے دے جنان والا کوئی جناب العرب دے جنان والا کوئی عجم دے جنان والا کوئی جناب امیر دے بھاوے غریب کوئی رئیس دے بھاوے کبیر کوئی جناب رمضان والا دے بھاوے گدا ہے خدا دا دا شریف فرمارے جڑی جنان او جانا نظر آ رہی ہے او مسلمانو او کبھی گنپتیو اللہ کیا ہے کوئی صدیق بن گیا ہے تو کوئی علی بن گیا ہے
سبحان اللہ میرے نبی دعا دے تحاد دے خدا دی قسم میں میرے پروردگار عالم دے اللہ والا نے اے ساری کائنات نقشے بدل کے رکھ دیا اے خدا دی قسم میں صبح شام بہت دعا نہیں کیا کہ میرے پاک نبی عالم دے جس رات میرے نبی دے جان دی جانا سی اللہ تبارک و تعالی جل والا نے اے جڑے جانور تے چلدے نے جانور تے چلدے نے اللہ نے سبحان عطا کیتیا جانور تے پتہ نے ایک دوسرے نوں مار کے بدل دے نے مشکل جانور بکرے میں بجاتے نے بکرے والے جانور مشکل والے پاسے بجاتے نے ایک دوسرے نوں خدا کے مجاہد کے بدل دے نے اگر جانور ہو اج خوش ہو جا ہو اج مدینے والا نبی ہے مدینے والا نبی آ رہا ہے اج مدینے والا نبی آ رہا ہے مدینے مدینے سبحان اللہ تیری قسمت یہی ہے سبحان اللہ تو ساری زندگی میں روتے ہی رہنا ہے سبحان اللہ
نکلتے رہن گے او سونا بڑا او سنیاں دے جنبے تاں وی میلاد سبحان اللہ ساڈے گھر بچہ جنبے تاں وی میلاد سبحان اللہ ساڈا بولن لگے تاں وی میلاد سبحان اللہ ساڈے دی شادی ہوے تاں وی میلاد اوئے ہن نبی دا عاشق مر گیا تاں وی میلاد اور کل شادی تاں وی میلاد ساڈے دے میلاد دسے دے میلاد کلیسا دے میلاد سال دی جگہ تاں وی میلاد اے کیو اے سبحان اللہ میں اگے حضرت عمر نے گل مثال اے چاول پکے نبی دے میلاد تے سمجھ سمجھ کے نہیں دو سبحان اللہ چاول دے گھر پکڑ دے گوشت دی واہ واہ پایا اللہ دے بندے تے بابا کو لونے بنے نے چنگے سونے نے کھاؤ ایک پلیٹ دے بعد کی آندا جی بس اے جی بس انے کے چاول نے شاپر وچ پایا نے پڑھیا گیا نبی دا سبحان اللہ سبحان اللہ سمجھ سمجھ کے نہیں سبحان اللہ کیا چاول سرکار دا نام ہووے جڑا مومن تے منافق دا فرق کردا ہے سبحان اللہ منافق دے سامنے نام لائے علی دا تے سڑدا تے بلدا تے جلدا تے روندا تے پٹدا پہ جاندا ہی مومن دے سامنے نام لائے علی دا سبحان اللہ تھردا پہ ائی کیوں کس کلوں دسنا چاہندا نا میں نبی دا بھی غلام ہاں تے مولا علی دا بھی غلام ہاں اس واسطے کدے ڈر ڈر کے نہیں کھل کے نام لے سبحان اللہ بس ایک گل نبی دے میلاد دی گل دے گل کر کے نیڑے لائی تو جو ہے جناب جی جانور پر خوش ہو جائے جناب دے خوش ہو جاؤ اج مدینے والا نبی آ رہا ہے اج مدینے والا نبی آ رہا ہے میں جناب جی ہمیشہ اقرار کروں گا تو بڑا لطف ہو گئے ہاں جناب را مدینے والے نبی سرکار دی عظمت دے شان دے ویسے ہی ورال ورائے حضور دی جاوے گل کرو جس لہجے گل کرو جس جناب دی طبیعت دے نال گل کرو جڑے رنگ دی گل کرو عربی بولے تے تاں نبی دا نام سونا عجمی بولے تاں نبی دا نام سونا کالا بولے تاں نبی دا نام سونا گورا گورا بولے تاں نبی دا نام سونا میرا نبی ہے تے سونا مدینے والا آمنا والا جناب دی مدینے والا آمنا والا جنہوں نے ماں دی تمیز نہ بہن دی نہ بیٹی دی نہ وڈے دی نہ چھوٹے دی اے لتر بنایا یہودی این دا ملا ایتھوں نمبر ایڈی جی سیم ایتھوں نمبر لا تو آکھ میں امریکہ پہ کرنا فون انگریز دا لتر تیرا ایتھوں ٹیلی فون چکے تے امریکہ پہنچاوے جے نبی دا امتی ایتھوں درود پڑھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا لگا یہودی دا لتر ایتھوں چکے
چڑی گئی سیم وچ لتر تے یہودی دی آواز امریکہ پہنچا سکدی اے تے نبی دے غلام تے تقریر کرے اے نبی مدینے سن سکدا اے سبحان اللہ تیرا میرا سنن ہو رہے میرے نبی دا سنن سبحان اللہ تو سن میں گل بالکل ایک مہدی جناب اللہ کوئی مر کے جاوے کوئی راجپوت کوئی رانا کوئی بڑے کوئی چھوٹے جناب اللہ کوئی ارائی کرا دے کوئی ہے مر کے اس جہان تو جاوے اس جہان چھوڑ کے قبر جاوے یار خدا دی قسم ہے سارے رشتہ مکان تے میرے پاک نبی دی کڈی وفا ہے سبحان اللہ یار حضور قبر دے وچ آ کے آکھن امتی سبحان اللہ قبرانی نا کوئی نہیں آیا تے کی ہویا میں مصطفی جو تیری قبر جا اتنا خیال میرے نبی نو کہ اج اسا اس نبی دا نام نہ چھڑ دئیے یار اسا اس نبی دا نام نہ چھڑ دئیے خدا دی قسم کوئی بندہ تیرے تے 10 روپے دا احسان کرنا صرف 10 روپے دا اے گل میری پلے بند 10 روپے دا جدوں تو ملیں گے نا گردن جھکا کے ملیں گے اے تیرا منہ تھلے ہوے گا یار اس بندے فلانی مصیبت دا مشکل دا ٹائم 10 روپے دتا سا یار جڑا تیرے 10 روپے دے دے اوندا تے احسان مننے تے جڑا نبی تیری شکلاں بچاوے هم نے یہ کر لیا وہ کی کر لیا جی تو اپنا نبی بھی راضی نہیں کر سکے تو کی کیتے دس یار جی تو اپنے نبی بھی ناراض کر چھڑے دس کی کیتے تیرے مرن دی دیر تیرے کوٹھیاں بھی اتھے تے بنگلے بھی اتھے تے تیری وڈیائی بھی تے چدرا اٹھ بھی تے نواب بھی لوگ اب سائیاں چکنے دو چادر دے پوا کے کفن دیو اتھے سٹ گیا نہیں کسے مڑ کے او میاں صاحب رحمتہ اللہ علیہ نے فرمایا سی او مٹی او اپنا بکی مٹی پاندے کر دے ڈھیر اچے رہا وہ اپنے شیر مبارک اندرے مانگ دعا محمد بخشا تے موڑ کے نہیں پاندے پیرا اتنی کیا اوقات دے تے میرے نبی دی وفات آوے کے یار پردے ہٹن سامنے حضور دا چہرہ سبحان اللہ امتی امتی نو حضور ویکھے تے حضور فرمان فرشتے چھڑ دے میرا غلام ہے سبحان اللہ یار تے تھانے کچہری کو بندہ پھسے ہوے اللہ دی قسم کو پیچھے سائیں پہنچ جاوے نا وہ تھانے کھڑو کے چوڑو ہویا پیوندا ہے میرے پیچھے سائیں آ گئے نے تے جنہاں دی قبر اج مدینے والا سائیں آ ہوے سبحان اللہ غم رہ جانے لیکن خدا دی قسم ہے تو تے میں کی کیتا بوٹا گجرات دا مشہور شعر پڑھ چھڈا سبحان اللہ سبحان اللہ زین پڑھ دے پڑھ دے نہ سبحان اللہ سبحان اللہ جن نے جن آکھو ذرا سبحان اللہ تقریبی نیڑے تے تو بھی نیڑے ہو گئے ذرا محبت والا کو سبحان اللہ ہاں بوٹا گجراتیاں دے جڑے کہندے سی مرا گے اے نام تیرے سبحان اللہ حضور دی یاری سبحان اللہ یار اے دس جڑا نبی اتنی وفا کرے سبحان اللہ
ਹੁਣ ਅਸਾਂ ਸੋਚ ਪੈ ਜਾਈਏ ਕਿੱਥੇ ਲਿਖਾ ਸੀ ਇਹ ਕਿੱਥੇ ਸੀ ਮੈਂ ਕਿ ਬਦਬਖਤਾ ਉਸ ਨਬੀ ਦਾ ਤੂੰ ਇੱਕ ਹੀ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਰੱਬ ਸਾਡੇ ਕਰਤੂਤ ਵੇਖ ਕੇ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਮਾਫ ਕੀਤਾ ਸਾਡੇ ਅਮਲ ਕਿਦਾਰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ مصطفیٰ دی دعا دا صدقے سبحان اللہ سبحان اللہ جو رب تن من باندر نہیں بناندا رچ تے سور تے خنزیر نہیں بناندا نبی دی دعا دا صدقہ سارے شکل خدا نہیں پٹاندا خدا دی قسم وگر نہ جویں سر جھوٹ تے کوڑ مارنے آ ساق دے کتے دی طرح ساری زباناں باہر نکلی ہوندیاں ساڈے متھے تے لکھیا ہوندا نے فلانا گناہ کیتا ہے کسے منہ وکھان جوگے ایسا اے تے نبی دا صدقہ جان لکھاں تے کروڑاں گناہ کیتے نے رب فرماتا جاؤ وما كان الله ليعذبهم وانت فيهم اے تھوڑی گناہ گاری ہے ویکھا یا مدینے والے دی یاری ہے سبحان اللہ سبحان اللہ اے حضور دی یاری ہے صدقہ بچے پھر تے اج اس اس نبی دا نام لے جناب تو وٹ پہ کھلو تے نہیں اچھا نہیں تھا جائز نہیں تھا میں کہ تیری ہر شے جائز ہے صرف نبی دا میلاد نہ جائز سبحان اللہ سبحان اللہ توجہ تے حدیث نبی دی پڑھ سبحان اللہ سبحان اللہ ایک ایک فرمان نبی دا سنا چھڈا اونچی آواز نال سبحان اللہ میٹھے میٹھے سنے تیرے بول کملی والے میٹھے میٹھے سنے تیرے بول کملی والے